بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میم موت دیان کے ہوا وگی لوکو بس دے شہر ویران ہو گئے الو بول دن سنجیاں بیٹھ گتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے ٹر گئے مالی اس سکھ کے ڈینگ روانگ ہو گئے پت جنہ دے نہیں او جہان اتے گم اونا دے نام و نشان ہو گئے دوسرے چلو ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی تعمیدات عبادات اللہ رب العالمین کی ذات واسطہ انگنت درود و سلام آقا دو جہان امام المرسلین سید المرسلین پیکر حسن و جمال پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطہ ماں باپ دی خدمات ماں باپ دی عظمت شان دے حوالے دے نال دعا ہے کہ اللہ تعالیٰ قرآن و حدیث دے اندروں بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سنن سنان تو بعد عمل دی بھی توفیق عطا فرمائے حضرات ماں باپ دنیا دے اندر ایک ایسی نعمت ہے جندہ بدل دنیا دے اندر کوئی نہیں انسانوں لاکھ چاچے بابے مل جان یار بیلی مل جان دوست احباب مل جان لیکن باپ دی محبت دا مقابلہ نہیں کر سکتے اور اسی طرح نیک بیوی مل جائے ہمیشہ خدمت کرنے والی بیوی مل جائے تو ماں دی محبت دا مقابلہ وہ بھی نہیں کر سکتے حضرات
گئے گزرے دور دے اندر ماں باپ بہت مظلوم بن گیا، اتنی نافرمانی اس دی دنیا دے اندر ہے، حتیٰ کہ لوگوں نے اپنے ماں باپ نو دھکے مارنے شروع کر دیتے، گالی گلوچ عام ہے، ماں باپ دی غیبت عام ہے، ماں باپ دی چگلی عام ہے، باپ نال بھی بے ادبیاں، ماں نال بھی بے ادبیاں۔ تو لیکن یارو یاد رکھنا، انسان نفلی عبادت کرے، انسان فرضی عبادت کرے، حدیث پیغمبر کہ انسان نفلی عبادت کرے یا انسان فرضی عبادت کرے، اگر ماں باپ دا نافرمان ہے تو اللہ نہ ہوندی نفلی قبول کردہ نہ ہوندی فرضی قبول کردہ۔ یہ بات یاد رکھ لو، ماں باپ دی نافرمانی اللہ نو برداشت نہیں ہے۔ اس بات دا اعلان اللہ پاک نے اپنے قرآن مجید کے اندر بیان فرمایا ہے کہ ماں باپ اگر مشرک بھی ہے، کافر بھی ہے تو ان دے نال اچھا سلوک کرو، اچھا برتاؤ کرو، اس دے نال نیکی کرو۔ اگر تیرا مال بھی ہڑپ کر جاندہ ہے پھر بھی اپنے باپ نو برا نہ کہے، اگر تیری دولت نو اپنی مرضی دے نال اڑا دیندہ ہے، انت اہلکا و مالکا، فرمایا تو بھی تیرا باپ دا، تیرے مال بھی تیرے باپ دا۔ کسے موڑ تے اللہ نے یہ بات نہیں فرمائی کہ جناب کتے ریت ورد جاؤ، ماں باپ دی بے ادبی ہو جائے، کوئی بات نہیں۔ حضرات قرآن دے بہت سارے مقامات تے اللہ پاک نے یہی بات فرمائی ہے کہ ماں باپ دا ادب کرو، احترام کرو، ماں باپ دے نال اچھا سلوک کرو، ماں باپ دے نال ادب دے نال پیش آؤ۔ حضرات آؤ قرآن سننا، تو آڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آتے اللہ پاک نے قرآن اتاریا، مال کے عرض و سما نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ پاک نے فیصلے فرما چھڑے، اللہ پاک نے فیصلے کر دیتے لوگوں ایک اللہ دی عبادت کرنی، اللہ دی عبادت دینال کسی نو شریک نہیں بنانا۔ اور مال کے عرض و سما نے فرمایا جیویں میری عبادت دی اندر کوئی شریک نہیں، ایویں ماپیاں دی محبت دی اندر کوئی شریک نہیں۔ مال کے عرض و سما نے فرمایا اپنے والدین دینال اچھا برتاؤ کر، اپنے والدین دینال اچھا سلوک کر۔ حضرات ماپے دنیا دے اندر ایسی نعمتاں اگر جناب دوبارہ یہ نعمتاں انسان نو نہیں جے مل دیا، اگر انسان انہاں نال پیار کرے اللہ پاک اس بندے دی دنیا بھی اچھی کر دیندہ، آخرت بھی اچھی کر دیندہ۔ لوگوں اگر ایک دنیا دی اندر محروم رہ گیا یارو، ایسے طرح دنیا تو انسان چلا جاندہ ہے، ایک کریمہ پہ ملے تو دوبارہ نہیں مل دے۔ حضرات ایک دفعہ والدین ملے دوبارہ نہیں مل دے۔ یارو ویلا آن تو پہلے اندیاں خدمتاں کر لو،
اس تو پہلے پہلے کہ انہاں دیاں اکھاں ہمیشہ نہیں بند ہو جان انہاں دیاں خدمتاں کر لو انہاں نال پیار کر لو مالک ارض و سما نے فرمایا بڑھاپے دے اندر پہنچ جان تد بھی پیار کرو ایک دنیا تو ٹر جائے دوسرے نال پیار کرو اگر دونوں موجود نے دونوں نال محبت کرو نا فلا تقل لهما اف ولا تنهرهما انہاں نو اف تک نہیں کہنا اوئے تک نہیں کہنا حضرات ڈانٹنا دور دی بات حضرات انہاں نو جھڑکنا دور دی بات حضرات انہاں نو گالی مندہ کرنا دور دی بات مالک ارض و سما نے فرمایا خالق کائنات نے فرمایا انہاں نو اف تک نہیں کہنا انہاں نو اف تک نہیں کہنا اللہ اکبر کبیر اپنے ماں پیاں دی قدر کر جاؤ یارو جڑا دنیا تو آیا ایک دفعہ چل گیا حضرات میں تو بچیاں رو دیاں ویگیاں خدا دی قسمیں انہاں دیاں اکھاں دیاں دروں آنسو نہیں سکدے ہائے ویرے ہائے ویرا ہائے بھائی جان ساڑی ماں دنیا تو چلی گی دوبارہ نہیں ملے گی قبر دی ڈیری بن گئی اس لیے تے تینوں پیار محبت دینا دعوت دینا چاہنا کوئی دن دا پارونا دنیا تے بن وانگ مسافر آیا تو کوئی دن دا پارونا اوہ دنیا تے بن وانگ مسافر آیا تو دل اس دے نال تو لا بیٹھا دل اس دے نال تو لا بیٹھا پیچھا آن کے سب بھولایا تو کوئی دن دا پارونا دنیا تے تیرے ماں پہ تیرے کل پرونے نے تیرے ماں باپ تیرے کل پرونے نے حضرات انہاں دی خدمت کر جا انہاں دی خدمت کر جا اللہ اکبر کبیرہ او سدا بیٹھنا ایتھے رہنا ہے او تینوں واپس چلنا پینا ہے حضرات کل دے دن دی اندر میں خدا دی قسمیں 2 جنازے پڑھ کے آیا ایک کچھ دفعہ دی اندر 2 جنازے ہوئے نا میری اکھاں دی اندروں آنسو جاری ہو گئے آئے اللہ اے بھی ماواں بیٹا سراندی کھڑے ہو کے رو رہا ہے دوسری 4 پائی تے اندہ بیٹا رو رہا ہے میں منظر اپنی اکھاں نال دیکھ رہا اللہ اکبر کبیرہ میرے دل نے برداشت نہ کیتا یارو چلو دفنا کے چلنے آنا میں ایک قبر تے بیٹھا جناب اوتھے آ کے اندہ بیٹا رونا شروع ہو گیا میں دوسری قبر تے چلا گیا اوتھے اندہ بیٹا ساروں کی تائید ہوئی جا رہا ہے وہ اپنی ماں نو رو رہا ہے وہ اپنی ماں نو رو رہا ہے خدا را تم ہی قدر کر لے انہاں ماں پیاں نے دوبارہ نہیں ملنا آخر رونا ہی رونا دنیا دے اندر رہ جانا او سدا بیٹھنا ایتھے رہنا ہے او تینوں واپس چلنا پینا ہے چھٹ جاویں ایک دن دنیا تو چھٹ جاویں ایک دن دنیا تو دل جس دے نال لگایا ہے کوئی دن دا پرونا دنیا تے او بن وانگ مسافر آیا تو حضرات دنیا ختم ہو جائے گی دنیا ختم ہو جائے گی اے دنیا تے دوبارہ ماں پہ نہیں ملنے نہ دی خدمت کر لے اللہ پاک نے فرمایا خالق کائنات نے فرمایا اللہ اکبر کبیرہ مال کی ارض و سما نے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ
اللہ پاک نے انسان نو وصیت فرمائی اللہ پاک نے تینوں وصیت فرمائی اے انسان اللہ پاک نے تینوں وصیت فرمائی اپنے ماں باپ دے نال اچھا سلوک کر اپنے ماں باپ دے نال اچھا سلوک کر اور خاص کر اپنی ماں دے نال جس ماں نے تینوں کمزوریاں در کمزوریاں اٹھا کے رکھیا جس ماں نے تینوں 9 مہینے تک اپنے پیٹ دے اندر رکھیا اللہ اکبر کبیرہ اس دی بات ہی پیش گئی اللہ پاک دے قرآن نے فرمائی مال کے ارض و سما نے فرمایا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله اللہ اکبر کبیرہ اللہ پاک نے انسان نو وصیتاں فرمائیاں اللہ پاک نے مرد نو وصیت فرمائی اللہ پاک نے عورت نو وصیت فرمائی اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا اس ماں دے نال پیار کرنا اس ماں دے نال محبتاں کرنا او ماں نو کتی کہنے والے ماں نو مندہ بولنے والے او ماں نو دھکا دینے والے ماں دیاں بے ادبیاں کرنے والے اللہ پاک نے تیری ماں دی تکلیفاں دا نقشہ کھچ کے تیرے سامنے بیان کر جڑیا مال کی عرض و سما نے فرمایا اس ماں نے تینوں تکلیفاں دے اندر اپنے پیٹ دے اندر رکھیا اس ماں نے تکلیفاں دے نال پھر تینوں جنم دیتا ہے اللہ اکبر کبیرہ آؤ حضرات توجہ کرنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو خانہ کعبہ دا طواف کر رہے طواف کردیاں ایک نوجوان تے نظرہ پہ گئیاں اس نوجوان دے موڑیاں تے ایک بڑی جی مائی بڑی جی عورت انہیں اپنے کندیاں تے اٹھا کے اے جناب انہوں صفا مروہ کروا رہا ہے انہوں جناب سکر لگوا رہا ہے طواف کروا رہا ہے اللہ اکبر کبیرہ اور نالی زبان دے اندروں جملہ بولی جا رہا ہے اور لوگوں دیکھ لو میں اپنی ماں دا کتنا فرما بردار اور لوگوں ویکھو میں اپنی ماں دا کتنا پیار کرنے والا آج میری ماں میرے تے سوارے آج میں اندے واسطے اونٹ بن گیا جس طرح اونٹ تے بندہ پہندہ تے سواری کردہ ہے نا جناب اسی طرح اپنی مثال آپ بیان کردہ میں اپنی ماں دے واسطے اونٹ بن گیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو دے کول آئے اللہ اکبر کبیرہ یہ بندہ پوچھن لگا عبداللہ بن عمر جی اے ابن عمر جی میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہ کیتا میں اپنی ماں نو 7 چکر اپنے کندیاں تے بٹھا کے لگوائے نے اور جناب طواف کروا رہے ہیں آخر اندہ وزن بھی تے میں اپنے موڑیاں تے اٹھا کے پھر رہے ہیں اپنا وزن بھی تے لے کے چل رہے ہیں نا میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہ کیتا ابن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دے او بے لیا سوال کرنے والے سن لے او جیرے پاسے تیری ماں نے جس دن تینوں جنیا سینا تیری ماں نو جڑیاں تکلیفاں آئیاں سن او جڑا لمبا جا ساس تیرے پیدا کرن تے تیری ماں نے لیا سی حالے تک تے ان دی قیمت بھی پوری نہ ہوئی حالے تک تے ان دیاں قدرہ بھی پوریاں نہ ہوئیاں اللہ اکبر کبیرہ اس لئے تے اللہ پاک نے قرآن دے اندر فرمایا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اپنے ماں پیانال پیار کرنا اپنے ماں پیانال محبت کرنی ہے اے بڑھاپے دے اندر پہنچ جان پھر بھی پیار کر جوانی دے اندر ملاقات ہو جائے پھر بھی پیار کر اے ندی ہمیشہ خدمت کردہ رہے خدا دی قسمیں ندی تکلیفاں دا تو بدلہ نہیں دے سکدا اے ندی جناب مصیبتہ دا تو بدلہ نہیں دے سکدا ماں دیا کمزوریاں دا تو بدلہ نہیں دے سکدا ماں دیا تکلیفاں دا تو بدلہ نہیں دے سکدا اے ندی خدمت کریں گا بال کے عرض و سما نے فرمایا اللہ تینو جنت عطا کر دے گا اللہ تینو اچھی بولو اللہ تینو جنت عطا کر دے گا انہ دی خدمت کریا کر انہ دی خدمت کریا کر اللہ اکبر کبیرہ خدا دی قسمیں بھی لکھ پیار کر لے لیکن ماں جیسی محبت کر سکتی اور پہن پاہمیں لکھ پیار کر لے ماں جیسی محبت کر سکتی اچھی بولو ماں جیسا پیار مل سکتا ماں جیسی نعمت دنیا دے دوسری ماں ورگی نہ ہو رے کسے دی رب نے شان بنائی
ماں ورگی نہ ہور کسے دی رب نے شان بنائی ہے جنت ماں دے پیراں ہیٹھاں حدیث نبی فرمائی ہے اور ماں ورگی نہ ہور کسے دی رب نے شان بنائی ہے جنت ماں دے پیراں ہیٹھاں حدیث نبی فرمائی ہے مانو راضی رکھن والا دکھ تکلیف نہ پاندا ہے چنگا کھاوے چنگا پہنے اللہ عزت بناندا ہے اوہ مانو راضی رکھن والا دکھ تکلیف نہ پاندا ہے چنگا کھاوے چنگا پہنے اللہ عزت بناندا ہے ماں دے تابع ادار دی یارو ماں دے تابع ادار دی رب کرنی جلد رہائی ماں ورگی نہ ہور کسے دی رب نے شان بنائی ہے مانو جیڑا مندہ بولے مانو جیڑا مندہ بولے اس نہ چاہت نہ پائیے دنیا بچ ذلیل ہوئے گا جس نے مانا جانیے اوہ مانو جیڑا مندہ بولے اس نہ چاہت نہ پائیے دنیا بچ ذلیل ہوئے گا جس نے مانا جانیے آکڑ وچ رہ کے جس نے آکڑ وچ رہ کے جس نے کدی نہ ماں بولائیے ماں ورگی نہ ہور کسے دی رب نے شان بنائی ہے حسن چی دی اچ ماں زندہ تینو دعوت دینا چاہنا حسن جی دیا جمع ہے زندہ خدمت اس دی کریو جے نوکر مانگ نہ سمجھو اس نو خوف خدا تو ڈریو جے حسن جی دی اجمع ہے زندہ اور خدمت اس دی کریو جے نوکر مانگ نہ سمجھو اس نو خوف خدا تو ڈریو جے جیڑا ماں دی سیوا کردہ او جیڑا ماں دی سیوا کرسی پانی اس بھلائی ماں ورگی نہ ہور کسے دی رب نے شان بنائی ہے تو آٹھے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آتی اللہ پاک نے قرآن اتاریا وَوَسَّيْنَ الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خانہ کعبہ دا طواف کر رہے حضرات توجہ کرنا ماں دی محبتہ ماں دی خدمت دا صلہ اللہ پاکی عطا کردہ اللہ اکبر کبیرہ آٹھے اور میرے پیارے پیغمبر جناب محمد اچھی کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا اے عمر اگر تینوں اویس کرنی مل جائے ان دے گل اپنے لی دعا کروانا حضرات کون اویس کرنی
نبی علیہ السلام دی دور دی اندر زندگی گزارنے والا، لیکن اللہ پاک دے نبی دیاں زیارتاں نہیں ہوئیاں۔ وجہ کیا ہے؟ زیارت کیوں نہیں کرنا آیا؟ ماں دی خدمت ہی کردہ رہندا، ماں دی خدمت ہی کردہ رہندا۔ اتنی محبت، اتنی خدمت کی تھی، اللہ پاک نے اتنی پسند آئی۔ اللہ اکبر کبیرہ۔ زبان نبوت دی اندروں میرے آقا علیہ السلام نے فرمایا، عمر اگر تینوں اویس کرنی مل جائے اپنے لیے دعا کروا لینا۔ اللہ اکبر کبیرہ۔ تو آڈی اور میرے پیارے پیغمبر علیہ السلام دنیا تو چلے گئے، حضرات ابو بکر بھی دنیا تو چلا گیا۔ ادھرو خانہ کعبہ دا طواف کرن واسطے، حج کرن واسطے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے۔ انہاں دی ایک وفد دے نال ملاقاتاں ہو گئیاں۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دے، آنے والو بتاؤ تے صحیح نہ کتوں آئے ہو؟ کہن لگے اسی یمن دے وچوں آئے ہیں۔ کتوں آئے ہیں؟ اسی یمن دے وچوں آئے ہیں۔ کہن لگے یار تواڈے اندر ایک اویس نامی آدمی ہے، تواڈے کرم دے اندر ایک اویس نامی بندہ۔ کہن لگا ہاں ہاں جناب اسی انہوں لے کے آئے ہیں، لیکن بات ہے اسی تے وڈیرے وڈیرے بندے ساڑھے راکھا سامان دا او جناب ساڑھے سامان دی راکھی بیٹھا ہے۔ ادھر خلیفہ امیر المومنین عمر ہے، وڈیرے وڈیرے لوگ آئے یمن چوں اور انہاں دا غلام بن کے خدمت گزار بن کے ان دی مار دنیا تو چلی گئی۔ نوکر بن کے انہاں دے نال آیا، وہ بندہ سامان سمیٹن والا نوکر مالک ہوندا ہے، غلام ہوندا ہے۔ کہنے لگے جناب ہاں یمن دے اندر آئے اویس نامی بندہ ہے بن عامر، اویس بن عامر رضی اللہ تعالیٰ یا رحمت اللہ علیہ کہہ لو۔ حضرات سنو، کہنے لگے جنابی علی اسی انہوں سامان تے بٹھا کے آئے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے یہ نہیں بلایا کہ انہوں بلا کے لاؤ، فوراً کھڑے ہو کے جناب اس غلام نو ملن جا رہے نے۔ ایک کہن لگے اللہ والے اسی تیری ملاقات واسطے آیا، تو اویس نال کیوں ملنا چاہنا ہے؟ کہن لگے عمر تسی میں نو ایڈے پیارے نہیں جنہ میں نو اویس پیارا ہے، جنہ میں نو اویس پیارا تسی میں نو اننے پیارے نہیں۔ اللہ اکبر کبیرہ کہے جا کے تعارف کیتا، اویس بن عامر تیرا نام؟ کہن لگا ہاں ہاں اویس بن عامر میرا نام، میں کرندہ رہنے والا، یمن دی ایک بستی کرندہ رہنے والا۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بیان کر دے، یار تینوں برس دی بیماری آئی سی، تو اللہ پاک کو دعا کی تھی، اللہ پاک نے ٹھیک کر دی تھی، لیکن دانے دے برابر تیرے جسم تے بیماری باقی ہے، سفیدی باقی۔ کہنے لگا ہاں ہاں سفیدی باقی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سینے لگایا عمر فاروق نے اویس نو سینے لگایا، روئی جا رہے ساروں کی دار روئی جا رہے اویس آ یار تینوں ملاقاتہ کرن لئی کندے گلوں میں نہ پوچھیا۔ اللہ اکبر کبیرہ۔ انہوں جناب جتیاں تو اٹھایا، انہوں سامان تو اٹھایا، خانہ کعبہ دے قریب لے کے عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو گئے۔ اللہ اکبر کبیرہ۔ کہن لگی اویس ہاتھ اٹھا دے ذرا میری بخشیدیاں دعاواں کر دے، بخشیدیاں دعاواں کر دے۔ اے سارے لوگ کہن لگے امیر المومنین کی بن گیا جے اویس تے غلام آدمی، آخر تسی تو عمر جنہوں اللہ پاک نے دنیا دے اندر اپنی نبی دی دعا بنا کے بھیجے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات کون عمر جنہوں میرے نبی نے دعاواں منگ کے لیا؟ حضرات کون عمر جن نے متعلق میرے پیغمبر نے فرمایا عمر جنتی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ کون عمر جن دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا لوگوں میں معراج دی رات دی اندر گیا نا، میں جنت دی اندر جندہ محل ویکھیا عمر ہے۔ اے عمر تینوں کی لوڑا پہ گئیاں، تینوں کی ضرورتہ پہ گئیاں، غلام کو دعا کروان دیا۔ اسی تے تیرے کو دعا کروانا چاہنے، دو غلام کو دعا کروانا چاہنا۔ امیر المومنین جواب دیں دے لوگوں سن جاؤ، میرے پیغمبر علیہ السلام نے اس بات اعلان فرمایا لوگوں اویس اپنی ماں دی بڑی خدمت کردہ، جڑا بندہ اپنی ماں دی خدمت کردے وقت دا امیر بھی بن جائے، لیکن ماں دی خدمت گزار دی شان اندے نالوں زیادہ ہے۔ اویس نے دعا فرمائی کلیجے لگ کے دو یار رو رہے ہیں۔
کاش کہ رب تینوں بھی ماں دا فرما بردار بنا دے. خدا دی قسم اج میں ماں مار ہوندیاں ویکھنا میرا دل ڈب ڈب جاندا ہے. آؤ ماں باپ دی خدمت دا صلہ کیا ہے. ایک پیغمبر گویا موسیٰ علیہ السلام, جان دے ہو موسیٰ علیہ السلام. ایک دن کہنے لگے یا اللہ میں وہ بندہ دیکھنا چاہنا جڑا جنت دے اندر میرا گوانڈی ہے. اچھی بولو, جڑا جنت دے اندر میرا گوانڈی. موسیٰ نبی اعلان کی کر رہے جڑا جنت دے اندر گوانڈی, اللہ میں وہ بندہ دکھا دے. موسیٰ علیہ السلام نے اللہ پاک نے فرمایا چوک دے اندر چلا جا, جڑا کسائی بیٹھا گوشت لگا کے جنت دے اندر تیرا گوانڈی ہے. کتھے موسیٰ نبی تے کتھے کسائی, کتھے گوشت دے ٹکڑے کرنے والا, کتھے رب نال کلام کرنے والا. کوئی برابری ہے؟ اللہ فرماندہ اے موسیٰ نبی تیرا گوانڈی ایک کسائی ہے, تیرا گوانڈی ایک کسائی. اللہ میں اندہ عمل دیکھنا چاہنا. موسیٰ علیہ السلام نے اللہ پاک نے فرمایا خود جا کے دیکھ لے. اللہ اکبر کبیرہ. ایک گوشت بناندہ رہا, بناندہ اچھیاں گول گول بوٹیاں ایک سائڈ دے کردہ گیا. جس وقت گوشت ختم ہو گیا, او نوجوانوں میری بہن, جس وقت گوشت ختم ہو گیا آخر کار پھٹا صاف ہو گیا, انہیں گول گول بوٹیاں جڑیاں سائڈ تے رکھیاں اٹھائیاں. موسیٰ علیہ السلام کہنے لگے یارا میں موسیٰ نبی ہے, تمہیں نو جاننا ہے. ہاں میں جاننا. اللہ اکبر کبیرہ. دوسری حدیث دی اندر کہ موسیٰ نبی نے اپنا تعارف نہیں کروایا. آخر ان دن گھر چلے گئے میں تیرا مہمان بننا چاہنا. ٹھیک ہے یارا آجا میں تینوں مہمان بنانو تیار. لیکن انہیں پہلے مہمان نوازیاں نہ کی دیاں. انہیں جناب علی اس گوشت نو جناب بنایا, انہوں پکایا, اپنی بڑی چی ماں دے کو لے گیا, ان دیا خدمتاں کی دیاں. انہیں سر ہلایا نانا بیٹا میری بس, ہن اپنے بچیاں نو کھلان واسطے دے رہا, کھان واسطے دے رہا. اللہ اکبر کبیرہ. لے موسیٰ پیغمبر دیکھ رہا جس وقت کھانا کھلا رہا ہے, کھانا کھلا کے فارغ ہویا. ان دی ماں نے ہلکا جا انہوں پکڑیا, اپنے قریب کیتا, اپنی زبان نو ہلایا. لوگوں موسیٰ نے جملے نہ سنے, موسیٰ نے کلام نہ سنیا. اللہ اکبر کبیرہ. جس وقت نوجوان اپنی ماں نو کھانا کھلا کے فارغ ہویا, اے موسیٰ علیہ السلام دے سامنے کھانا رکھیا. کہن لگے موسیٰ میں نو ایتے بدلا, تو ماں دی خدمت کردہ رہا, میں دیکھدہ رہا. تیری ماں نے ایک جملہ بولیا لیکن میں نہیں سن سکیا, بتاتے سے کی بولیا. اللہ اکبر کبیرہ. ایک کہندہ کہ جناب میری ماں بڑھی ہو گئی ہے, نیانیاں لیا گلہ, بالیاں لیا گلہ, بچیاں لیا گلہ کر دیئے, بچیاں لیا گلہ کر دیئے. میں دی جدو بھی خدمت کرنیاں اس زبان دی اندروں ای جملہ بول دیئے, اے میرے بیٹے اللہ تینو جنت چے موسیٰ دا گوانڈ دے دے. کہنے لگا کتھے موسیٰ کتھے میں. او جناب علی ماں جو ہی پھر بڑھی ہو گئی ہے, نیانیاں گلّاں اندے منہ تھے آ جاندیاں نے. میں اس کے ٹھال دینا ماں کتھے موسیٰ, رب نال کلام کرنے والا کتھے میں گناہگار جا. اللہ اکبر کبیرہ. حدیث دی دوسری روح دے نال میں بات نو کرا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا موسیٰ علیہ السلام دی اکھاں جو آنسو آ گئے اور جملہ بولیا نوجوانا, رب دی خدمت, رب دی بندی دیا خدمت تو کردہ رہا, اپنی ماں دیا خدمتہ تو کردہ رہا. تیری ماں جڑی دعا بول دی سی رب نے قبول کر لئیے. میں موسیٰ میں رب کو پوچھیا میرا گوانڈی کون ہے. اللہ نے گوائیاں دے چھڑیاں تو جنت چے میرا گوانڈی ہے. حضرات ماں دا خدمت گزار نبیاں دا گوانڈی ہے. سمجھ آئی کہ نہیں آئی؟ ماں دا خدمت گزار نبیاں دا گوانڈی ہے, لیکن اسی تے ماں دی خدمت نہیں کر دے. اسی ماں باپ دی خدمت نہیں کر دے. اللہ اکبر. حضرات روزے رکھ دے ہو, بول دے نہیں جے روزے رکھ دے ہو, نمازاں پڑھ دے ہو, اللہ نو ایک من دے ہو,
محمد صلی اللہ علیہ وسلم نو رسول مان دے ہو؟ اچھی بولو مان دے ہو کہ نہیں؟ لیکن یاد رکھو جو ماں دا نافرمان ہے اے عبادتاں قبول نہیں۔ حضرات پہلی دفعہ حدیث شاید تہاڈی نظر کرنا چاہنا تسی سنی ہوئے کہ نہ سنی ہوئے۔ ہن ماں دے نافرمان دا انجام دیکھو۔ اللہ اکبر کبیرہ۔ تہاڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تشریف فرما، ایک آنے والا آیا۔ حضرات میرے وال دیکھنا، ایک آنے والا آیا۔ اللہ اکبر کبیرہ، کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہدتا اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ انکا رسول اللہ۔ اے پیغمبر جی میں گواہی دینا کہ اللہ ایک ہے، اور میں یہ بھی گواہی دینا کہ تسی اللہ دے رسول ہو۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا ٹھیک ہے جناب، تو گواہی دے چھڑی کہ اللہ ایک ہے، اور گواہی دینا کہ میں اللہ دا رسول۔ اور اس تو بعد کہنے لگا وَصَلَّيْتُ الْخَمْسَ۔ اور نوجوانہ او ماں دینا فرمانا توجہ کر جا، میرے آقا علیہ السلام دی حدیث مبارکہ سن جا۔ اے بندہ گواہی دے رہا کہ اللہ ایک ہے، اے بندہ گواہی دے رہا کہ اللہ دے رسول ہو، اے بندہ گواہی دے رہا وَصَلَّيْتُ الْخَمْسَ۔ اے بندہ کہندا کہ میں 5 نمازاں ادا کرانگا۔ کنیاں نمازاں؟ اے بندہ کہندا کہ میں 5 نمازاں بھی ادا کرانگا۔ اور کہنے لگا جناب وَأَتَيْتُ زَكَاةَ، مالی اللہ نے مینو مال عطا کیتا تو میں زکاة بھی ادا کرانگا۔ اللہ نے مینو مال عطا کیتا تو میں زکاة بھی ادا کرانگا۔ اور جناب سن جو وَسُنْتُ رَمَضَانَ، اگر رمضان دا مہینہ آ گیا تو میں روزے بھی رکھانگا۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا علیہ السلام نے فرمایا ٹھیک ہے۔ حضرات میرے آقا علیہ السلام نے فرمایا من مات علی ھذا کان مع النبیین والصدیقین والشہداء والصالحین والشہداء یوم القیامت۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ رسالت دا اقرار کرے، جڑا بندہ توحید دا اقرار کرے، جڑا بندہ 5 وقت دی نماز ادا کرے، اور جڑا بندہ جناب زکاة دے مال دے اندروں، جڑا بندہ جناب رمضان دے روزے بھی رکھے، جیٹھار دے روزے بھی رکھ دا، یا کہ سردیاں دے روزے بھی رکھ دا۔ حضرات 5 عبادتاں دا نام میرے آقا علیہ السلام دے سامنے پیش کر دا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اے عمل کرے گا اللہ نبیاں دا ساتھ دے گا، جڑا بندہ اے عمل کرے گا اللہ صدیقین دا ساتھ دے گا، جڑا بندہ اے عمل کرے گا اللہ شہیدان دا ساتھ نصیب کرے گا۔ حضرات اگلی بات دے غور کرنا، بندہ جان لگا اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا وَنَصَبَ اِصْبَعَيْهِ۔ حضرات میرے وال دیکھو ذرا، میرے آقا علیہ السلام نے انج کر کے 2 انگلیاں دے نال اشارہ کیتا، ھذا نصبیہ، ھذا نصب وَنَصَبَ اِصْبَعَيْهِ مَا لَمْ يُعَقَّ وَالِدَيْهِ، مَا لَمْ يُعَقَّ وَالِدَيْهِ۔ اگر جناب رسالت دا اقرار بھی کردہ، توحید دا اقرار بھی کردہ، 5 نمازہ بھی پڑھدہ، مال دی زکاة بھی دیندہ، رمضان دے روزے بھی رکھدہ، رمضان دیاں تراویحاں بھی پڑھدہ، رمضان دا اعتکاف بھی کردہ۔ آقا فرمان دے اگر ماں باپ دا نا فرمانے، اگر ماں باپ دا نا فرمانے لا يدخل الجنت، اے بندہ جنت سے داخل نہیں ہوئے گا۔ توحید دا بھی اقرار ہے، رسالت دا بھی اقرار ہے، 5 وقت دی نماز ہے، اور مال دی زکاة بھی ہے، رمضان دے روزے بھی،
لیکن ماں دا نافرمان باپ دا نافرمان جنت چ جا سکدا کی سمجھ کے ماں باپ کو دھکے دینا ہے اجمان مندہ بولے کی سمجھ کے بول رہے ہیں اجمان برا کہے کی سمجھ کے کہہ رہے ہیں اللہ اکبر کبیرہ لا يدخل الجنت منان ولا آکل ومدمن من الخمر شراب پینے والا جنتی نہیں احسان جتانے والا جنتی نہیں باوجود نمازی ہے باوجود حاجی ہے باوجود طواف کر رہے ہیں صفا مروہ دوڑ رہے ہیں مقام ابراہیم ہے حجر اسود دے بوسے نے ماں کا نافرمان ہے باپ کا نافرمان ہے لا يدخل الجنت آقا فرمان دے بندہ جنتی نہیں ہے جہنمی آدمی ہے حج میں کنے کوٹھے ویکھنا پیو ماں پہ ایک نکرے لگے نے اے جناب اپنے بچیاں نو لے کے جناب سیب کھا رہے ہیں مالٹے کھا رہے ہیں جناب گوشت بنا رہے ہیں مچھیاں بنا رہے ہیں ماں دے کر چٹنی چل رہی ہے ماں چٹنی کھا رہی ہے اماں میں نو وکھرا کر دے میرا گزارا نہیں ہوندہ اس ماں نے تے تینوں کدی اپنے آپ تو وقت نہیں کیتا جنہیں تکلیفاں برداشت کر کر کے تینوں جنم دیتا ہے لوگوں اپنی ماما دیاں خطرہ کرو پوچھو نہ کلو جنہ دیاں ماما دنیا تو چلیاں گئیاں پوچھو نہ کلو جنہ دا باپ دنیا تو چلا گیا خدا دی قسمیں ڈیرہ مار مار کے روندے نے ماما والی بہار دوبارہ لب دی اچھی بولو لب دی سارے بولو ماما والی بہار دوبارہ لب دی باپ والا پیار دوبارہ لب دا نہیں لب دا اس لئے قدر کر جائے نہ دی ایڈیاں گوڑیاں جگتے چاواں لب دیا نہیں ٹر جامن ایک وار تے ماواں لب دیا نہیں ایڈیاں گوڑیاں جگتے چھاواں لب دیا نہیں ٹر جامن ایک وار تے ماواں لب دیا نہیں پتر بھاویں لکھ جہان تو مندنے پر ماما آکھن سارے جگ تو چنگے نے اور پتر بھاویں لکھ جہان تو مندنے پر ماما آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیا نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں اوہ مندہ موچو بول جے نکلے ٹوک دیاں چنگی ماڑی تھا تو ماواں روک دیاں اوہ مندہ موچو بول جے نکلے ٹوک دیاں چنگی ماڑی تھا تو ماواں روک دیاں مفت چینی نیک سلامہ لب دیا نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں اوہ ماں دے وانگو کنے درد وڈونائے ایوے بوا کھڑ کے کنے آنائے
جس ویلے ماواں ٹر جان پھر بوئیاں دے میں پلیکھے پہندے نے ایویں پلیکھے پہندے کاش کے بوئے تے دستک ہوئی او میرے ویرا جدو ماواں ٹر گئیاں پھر بوئے کنے کھڑکانے نے اس لیے ترجمہ نہیں کرنا چاہنا اوہ ماں دے وانگو کنے درد ونڈونے نے ایویں بوا کھڑے کیا کنے آنائے ایویں رولا پانا کاما مل دیا نہیں ایویں رولا پانا کاما ماما لب دیا نہیں بنیرے کہاں بے جائے بیٹی کے دی میری ماں آن والی پرانے وقت دیا گلہ بنیرے کہاں پہندہ ماں کے دی میری بیٹی آنے والی بیٹی کے دی میری ماں آنے والی اور دیکھو بیٹا آج بنیرے کہاں بول رہا ہے آج تو آڈی نانی آن والی ہے تو آڈی نانی آن والی اور جس وقت نانی دنیا تو چلی جائے ماں دنیا تو چلی جائے ایویں بنیرے بیٹھ کے کہاں کیوں بولی جانا ہے او جنہیں آنا سی او تے قبری ٹر گئی او جنہیں آنا سی او تے قبرستان دی جناب رونق بن گئی او جنہیں آنا سی انہیں جنہیں چھاتی آکے لگانا سی او تے جا قبر دی اندر لیٹ گئی اے میں کاواں کیوں بھولنا ہے کیوں پلیکھے پانا ہے اس لیے ترجمہ نہیں کرنا چاہنا ماں دے وانگو کنے درد ونڈونا ایویں بوا کھڑ کیا کس نے آنا ایویں رولا پانا کاواں ایویں رولا پانا کاواں ماما مل دیا نہیں ٹر جاون ایک وار تے ماما لب دیا نہیں کم ایک دوستا آنکھاں تینوں کر جائیں ماں دے مرن تو پہلے مر جائیں کم ایک دوستا آنکھاں تینوں کر جائیں ماں دے مرن تو پہلے مر جائیں خدا دی قسم جمعہ پڑھان واسطے آ رہے ہیں میری بیٹی میرے گھر آئی کہنے لگے قاری صاحب بھائی جان میری مالی دعا کر دینا پچھلے جمعے ماں اللہ نو پیاری ہو گئی میری ماں واسطے دعاواں کر دینا خدا دی قسم جنہ مائیاں دے کل جنازے پڑے انہاں تے فون آئے قاری صاحب ساڑی مالی دعا کر دینا اللہ اکبر کبیرہ روئی جا بیٹا صبر کر جاؤ قاری صاحب گھر دی اندر دل نہیں لگدا باہر دل نہیں لگدا رونقاں ہی ختم ہو گئیاں آج تھاواں نہیں رہ گئیاں جتھے جا کے اپنے آپ دا گزارا کر لئیے ماں دنیا تو چلے گی سارا پاکستان ویران ہو گیا سارا جہان ویران ہو گیا نہ کھانا چنگا لگدا ہے نہ پہننا چنگا لگدا ہے نہ اوڑنا چنگا لگدا ہے نہ اپنے لگتے جگر چنگے لگدے نہ چنگے لگدے جنہ دے گھر دے اندر زندگی گزار رہیاں نہ پیکے چنگے لگن نہ سورے چنگے لگن نہ نان کے چنگے لگن ماما دی ماما دی بہار بھی ماما دے نال سی ماں گئی مامے گئے ماں گئی نان کے گئے ماں گئی تو سب کچھ گیا اس لیے ترجمہ نہیں کرنا چاہنا کم ایک دوستا آنکھاں تینوں کر چاہیں ماں دے مرن تو پہلے مر جائیں نہیں تے جگتے مرن نو تھاواں لب دیاں نہیں تے جگتے مرن نو تھاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں
ماں دا حسن انت وچھوڑا سہنائے آپ ٹکنا آپ اٹھنا پہنائے او ماں دا حسن انت وچھوڑا سہنائے نانا ربا اسلام نہ کری میری زندگی چھ میری ماں نہ ماری اللہ سونیا جنہ دیا ماہواں ٹر گئیاں اللہ انہوں نے جنت عطا کر دے اللہ جنہ دیا ماہواں حیات نے انہ پتران دی حیاتی دی اندر اپنا دیا ماہواں نہ ماری ربا میری ماں بیمار ہے تو سیتاں دے دے ربا جٹکنے ماں ہاں گیندی جٹھنے ماں ہاں گیندی اور جس وقت جنہ دیا ماہواں دنیا تو چلیاں جان حضرات آپ ہی ٹک دینے دیا پہ اٹھ دے کوئی اٹھان والا نہیں ہوندہ اس لیے تے میں تینوں سمجھانا چاہنا ماں دا حسن انت بھی چھوڑا سہنائے تے آپ ٹکنا آپ اٹھنا پہنائے میرا پت بسم اللہ او میرا پت بسم اللہ او میرا پت بسم اللہ دیاں پھر صداواں لبنیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں مرے تے پیکے مکے دے پیو مرے گھر ویلا چالا نہ مرن او ویر کسے دے تے اجڑ جاندائی میلا باپ مرے او سر ننگا ہووے ویر مرا کنڈ خالی ماوا باج اوہ محمد بخشا او کون کرے رکھوالی وعبد اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا یارو اپنے ماں پیانال پیار کرے آجے اپنے ماں پیان دے بے عدب نہ بنو اپنے ماں پیانال پیار کرو اپنے ماں پیانال محبت کرو اپنے ماں پیانال لاڈ لڑایا کرو اپنے ماں پیانال سوٹ بنا کے دیا کرو اپنے بچیاں دا بھی خیال کرو لیکن اپنے ماں باپ دا زیادہ خیال کرو اللہ اکبر کبیرہ انہا ماں پیان دی خدمت کریں گا انہا ماں پیان دا خدمت گزار بن جائیں گا انہا ماں پیانال اسرا سلوک کریں گا انہا ماں پیانال تو اچھا پیار کریں گا اچھا برتاؤ کریں گا حضرات تیرا دنیا دی اندر رزق وط جائے گا آخرت بن جائے گی اللہ الرحمن تیرے تے راضی ہو جائے گا اللہ اکبر کبیرہ اور لوگ ماں پیانال پیار کرے آجے ماں پیانال محبت کرے آجے اس گناہگار دی دعوت ہاتھ جوڑ کے منت کر کے تیری منت کرنا سماعت کرنا اپنے باپ نو نہ رلایا کر اپنی ماں نو نہ رلایا کر اپنے ماں باپ دی خدمت کریا کر اپنے ماں باپ دی خدمت کریا کر انہا دی خدمت کریں گا اللہ عرش تے بیٹھا تیرے تے راضی ہو جائے گا وآخر دعوانا الحمدللہ